같이 가요. 멋지게 가요. 멋지게 가요. 아띠. 아띠. 가요. 멋도 치. 아띠 그러. 같이 가요. 멋지게 가요. 멋도 땡기. 멋. 예, 가요. बहुत अच्छी गाय है. 뭐 됐어요? 마샬라. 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 뭐 됐지 가요? 뭐 됐지 가요? 예, 뭐 दूध देगी. 예, 뭐 दूध देगी. 마샬라. 마샬라. 또 쿠커. 빨리 배워 가야 되네. 네. 바로 가. 아다. 이기 아무래도 보더라고. 몰라게 되네. 말이 다 들리나? 말이라 드리는 거야. 나그라누. 나 나가. 살라살라믈리콤. 마샬라 이사 와알라이쿰 살람. 지나베 तुसी बैठ दिखा रहे हो. 이 बैठ देखो 마샬라 बैठ दिखा रहे हूं. 이 갈부 देखो 이 नस्ल देखो. 마샬라. 모 조전 시기 마샬라 두스라 수에 सुना. 마샬라 जी 마샬라. 이 बहुत अच्छे तो अच्छे जानवारे अजन झाड़े 8 से 10 दिन लेली. ठीक हो जी. 이 마샬라 इदा थब्बे च नहीं होना एडी नस्ल आली को अपने नसीब. 마샬라 마샬라. 이 डंगर बहुत चंगा थोड़े सामने صفت اللہ پاک دی کرنی چاہی دی ڈنگر دی یا انسان دی نہیں کرنی چاہی دی اللہ دے حبیب یا اللہ تے اللہ دے حبیب دی کرنی چاہی دی یہ ٹھیک ہے اور ڈنگ جانور جڑا ہے ماشاءاللہ ایڈا قدو ایڈی نسل ایڈی خوبصورتی ہر جائی تے یا ہر بندے کول نہیں ہوندا یہ ٹھیک ہے جناب یہ ٹھیک ہے جناب سیٹ صاحب ایڈی چھوٹی جی فائنل ڈیمانڈ جتھے دے لے جی چھوٹی جی ڈیمانڈ جی ایڈا قد ویکھو یا تلواں کم ویکھی تے 3.5 لاکھ دی جی جی ورنہ اسا کم نہیں کرنا اسا نت مال ویچن دا نت لاون دا وے اسا این براون دینو دا جڑے بار بار ساڈے کولوں جی ٹھیک ہے چھوٹی جی ڈیمانڈ جی 3 لاکھ جی ٹھیک ہے جناب ساڈی لوکیشن ہے ضلع سرگودا سرگودے دا چھوٹا جا شہر ہے جناب جاوریاں جاوریاں دے نال ساڈا گاؤں ہے جناب حیات پور رابطہ نمبر جناب حاجی محمد اسلم بڑائج 0341-692-3205 پورا 399-63-690 سب دوستوں بھائیوں نو بچیاں نو گزارش ہے کہ ساڈا مویشی منڈی چینل ضرور لائک کریا کرو ہر وقت تو اچھے تو اچھا نئے تو نیا ڈنگر دیکھنے واسطے خریدنے واسطے ملے گا سب دوستوں بھائیوں نو بچیاں نو السلام علیکم بہت شکریہ جی